دیر وقت پکاری اگر تو پلی مشفم چگے کی او اللہ نو عبر الآواز در کی اگر تو بیمارم شنو چگاوتا ہوا او در بیماری لڑکی اغزاد کہ تالت تکلیف امراشی سے چھگا ہوئے دابرتنوی چی دا گناہ دے والے کھڑے ملامت گئی بدے لجتو تا سر کی دیتا ہوئے اللہ چھگا ہوتا ہوئے دابرتنوی چی بندہ دا گناہ دے والے کھڑے معاف گئی بدے کدت بنی مشبم چھگا ہوئے اللہ دابرتنوی چی دا خورے دا خوب ہوئے اللہ دا خوب نرازی معاف کئی بدی تب ہوتا گناہگار چے ہوتا چگہ کی اللہ نو دی گناہگار لبا مماز ورکی بندہ والے اللہ یوزل وایا اللہ بدری دل آواز ورکی بندہ والے بندہ والے بندہ والے دومرا میرا بانا خدای منگ پرے خیرے دومرا میرا بانا رب منگ پرے خیرے او دا دے رب تعلیمات منگ پرے خیرے مونگی کبر پیدا شوی دے لوئی پیدا شوی دے کسا تکلیف راشی اس سوگم دینا پکاری گی قسم پا خدای دا اللہ با دے پکاری گی سوڑی رس پک شیڑا یا اللہ تا چیغا ہوئے رس پک شیڑا ایچو کر دے خدایا اتنا ہو جالے دیکھینا ورکے کر پلار دیکھا ورکئی بچی دیکھا ورکئی خز دیکھا ورکئی تو چالے دیکھے نہ ورکے تو سوک نہ شڑے اللہ ویدہ پختورا خٹ پروتے امت چگے فرشتو اللہ تا چگے کڑے اللہ معافی کا خدا